حال ٹھیک آ؟ دھی آئی دی اج کل تیرے بڑے شکایتاں آ رہیاں نیں، خاص طور تے ایہناں ڈنگاں دیاں نا۔ بڑی بدتمیز توں ہو گئی، خاص طور تے ایہناں دو تروں دینا چاہیے۔ گل سن نا ہن، باغی کدا ویندی آ؟ ہیلو، ایہدا گل سننی، اورا۔ ایہہ کے توں پرینک نویں چلائے نیں، جدے گھر دل ہی منہ چا کے وڑ جاویں۔ کم کو بنے نے پتراں نا تیرا، پہل تے گل توں مینوں ایہہ دس۔ ہک اس کھاں۔ او نال او تیرا کتورا جیہڑا ہن کیڑے پئے ہونی، او سنجے لامے بنائے نیں، گھر گھر ویندی بندیاں دے۔ ایہہ تاں اور، او، گل سندی کوئی نوں پئی میری، تاں اپنی دمائی ہوئی سو۔ کوئی بیماری؟ اس موسم قصور تیرا نہیں، اور انج مار۔ قصور تیرا نہیں، کیونکہ تینوں پے ویندے نیں کیڑے، چچڑ۔ پاں پے ویندی ہے تینوں، پاں۔ کوئی علاج کرا اپنا۔ یا ہجرت کر جا اتھوں۔ توں بڑا اوکھا کرنا مشیر نوں۔ ایہہ سمجھ آئی اے؟ توں بڑیاں اوکھیاں کرنا، سمجھ آئی اے؟ تے ایہہ جیہڑے کم توں پھدے نیں، چھڈ دے، سمجھ، او، منہ سدھا۔ جیب اندر کر۔ ایہناں دناں توں بڑی بہت بدتمیز ہو گئی ایں۔ کن چا ہن، واہ، کن چا، اکھیں میٹ ہن، واہ۔ ہائے، ہائے، تیرے اکھیں، واہ، اکھیں میٹی اک منٹ۔ ہائے، ہائے۔ گڈ شلارے والی اے۔ او ہوں۔ اور آ جا، کجھ نہیں آہندے۔ اور آ۔ او تھنا ڈیکے لگ، اور آ ایہدا مار۔ شیراں اور بہہ رہی آں۔ دفعہ ہو گت بات، تیری شکایت کوئی نہ لبھا۔